Zia Studio and Islamic Label. The more update, subscribe channel and press the bell icon. آؤ سیرا سناواں پیر دا، آؤ سیرا سناواں پیر دا، سونے خواجہ سید نصیر دا، آؤ سیرا سناواں پیر دا، آؤ سیرا سناواں پیر دا، سونے خواجہ سید نصیر دا، آؤ سیرا سناواں پیر دا، آؤ سیرا وسدارا بھی سیستانا، وسدارا بھی سیستانا، مدد ہوئی حسنین زنانا، مدد ہوئی حسنین زنانا، سوڑ بدرے منیر دا، آؤ سیرا سناواں پیر دا، آؤ سیرا سناواں پیر دا، سونے خواجہ سید نصیر دا، آؤ سیرا سناواں پیر دا، آؤ سیرا سناواں پیر دا، سونے خواجہ سید نصیر دا، آؤ سیرا سناواں پیر دا، سونے خواجہ سید نصیر دا، آؤ سیرا سناواں پیر دا، آؤ سیرا سناواں گولڑے والا بولج پالے، گولڑے والا بولج پالے، رب دا پیارا اوج کمالے، رب دا پیارا اوج کمالے، سون روشن ضمیر دا، آؤ سیرا سناواں پیر دا، آؤ سیرا سناواں پیر دا، سونے خواجہ سید نصیر دا، آؤ سیرا سناواں پیر دا، آؤ سیرا سناواں سیرا تیرا لکھیا فریدے، سیرا تیرا لکھیا فریدے، خوش پرس دل سارے مریدے، خوش پرس دل سارے مریدے، سن کے شان امیر دا، آؤ سیرا سناواں پیر دا، آؤ سیرا سناواں پیر دا، سونے خواجہ سید نصیر دا، آؤ سیرا سناواں پیر دا، آؤ سیرا سناواں پیر دا، آؤ سیرا سناواں پیر دا، سونے خواجہ سید نصیر دا، آؤ سیرا سناواں پیر دا، آؤ سیرا سناواں پیر دا، آؤ سیرا